السلام علیکم دوستو، کی حال ہے؟ ٹھیک ٹھاک؟ ایہہ اک نکی جیہی ویڈیو ویکھیا ہے، مڑ نکی جیہی گل کرنے آں۔ لوگ تالیاں بجا کے بتا دیں گے ہم دونوں میں سے کس کی پنجابی اچھی ہے۔ ٹھیک، میری آپ سے زیادہ بری ہے، ٹرسٹ می۔ اچھا، میری پنجابی اچھی نہیں ہے نا؟ چلیں۔ لیکن آپ نے تو فلم تو کی ہے نا، میں نے تو کچھ بھی نہیں کیا نا، مطلب۔ اچھا، چلیں۔ سو پنجابی کا کوئی بھی ایک جملہ، آپ یہ کہہ دیں کہ مجھے یہاں میڈیا کے سارے دوستوں کو اتنی بڑی تعداد میں دیکھ کے بہت خوشی ہوئی۔ اچھا، اللہ کی قسم، یہ میں بھی نہیں بول سکتا پنجابی میں ویسے۔ ہاں، تو ہم دونوں میں نے بول تو دیا ہے۔ ہم دونوں ٹرائی کرتے ہیں۔ نہیں، تو ہم دونوں کا تو مقابلہ ہے آپس میں، فکسڈ میچ، فرینڈلی اپوزیشن تو نہ بنے آپ۔ دیکھا، یہی پرابلم ہے۔ ہاں۔ ہم دونوں مل کے، نہیں، نہیں، مل کے کرنا چاہیے کام۔ اچھا، چلیں۔ تو آپ بسم اللہ کریں۔ مینوں ایہہ جیہڑے میڈیا دے ساڈے گراہی ہیں، صحیح ہے یہ تو؟ ٹھیک۔ یار، آپ بولیں نا تھوڑا سا۔ ہاں، ہم دونوں مکس کریں گے تو عجیب سا ہی ہو جائے گا۔ ایک ہی ڈائیلاگ آتا ہے۔ وہ کیا؟ وہی بول دیں پھر۔ I am sure کہ وہ وے مولیا۔ آہا۔ آپ کو بول دوں؟ ہاں، مولیا کو کیسے کرنا ہے، میں کیا کروں گا؟ میرے ایکسپریشنز کیا؟ ہاں، بول دیں۔ میں آپ سب کو بول دیتی ہوں۔ ہاں۔ وے کراچیا، میں تیری پکی پکی معشوق ہاں۔ ویڈیو تسی ویکھی، وسیم بادامی صاحب تے ماہرہ خان جیہڑیاں نیں، اوہ کراچی دا کوئی پروگرام ہے تے اوتھے بیٹھے نیں، سٹیج شو لگا ہویا ہے تے وسیم بادامی اوہنوں آکھدا ہے کہ کوئی پنجابی دا جملہ بولو تسی، کوئی وی بول دیو۔ ماہرہ خان صاحبہ پنجابی دا کوئی جملہ نہیں بول سکدے اور وسیم بادامی وی نہیں بول سکدا۔ وسیم بادامی اپنی جگہ تے اک بہت زبردست اینکر ہے، پڑھیا لکھیا بندہ ہے، بڑے اچھے پلیٹ فارم دے اُتے کم کردا پیا ہے، سلیبرٹی فیس ہے، لوک اوہنوں ویکھدے نیں، اوہدی گل نوں اہمیت دیندے نیں۔ اور بالکل اسی طرح ماہرہ خان جیہڑی ہے، اوہ وی اک سلیبرٹی فیس ہے، لوک اس نوں ویکھدے نیں، اوہدی گل نوں اہمیت دیندے نیں۔ اردو سپیکنگ نیں دوویں، اور دوواں نوں پنجابی دا ہک جملہ بولنا نہیں آوندا۔ اور فیر ماہرہ خان جیہڑی ہے، اوہ مولا جٹ فلم دا اوہی اک گھسیا پٹیا، رٹیا رٹایا جملہ بولدی آندی ہے کہ وے کراچیا، میں تیری پکی پکی معشوق ہاں۔ یار، ایہہ کی، ایسا کوئی، کئی پنجابیاں پنجابناں دے آپس وچ معاملات ہوندے نیں یار، لیکن اج تک ریئلٹی دے وچ، ریئل لائف دے وچ کدی کوئی نہیں آکھدی کہ میں تیری پکی پکی معشوق ہاں۔ یار، کوئی کچی کچی معشوق وی ہوندی ہے۔ اور ساڈے پنجابی جیہڑے نیں، اوہ اردو دی چاکری دے وچ اس حد تک اگے نکل گئے نیں کہ اردو دی جتنی خدمت پنجابیاں کیتی ہونی ہے، اتنی شاید ہی کسے ہور کیتی ہووے۔ فیض صاحب ویکھ لو، فیض دے ناں دے اُتے کراچی دے وچ تے خیر فیسٹیول لاہور وچ وی لگدے نیں، لیکن فیض پنجابیت واسطے فیض صاحب کی کیتا پنجابیاں واسطے؟ ہور کئی ساڈے پنجاب دے شاعر، پنجابی شاعر، لٹریچر لکھن والے، کہانیاں لکھن والے، ناول لکھن والے، ادیب، کتاباں لکھن والے، ساری زندگی اردو دی خدمت کردے رہے۔ اج اردو اس حد تک ہو چکی ہوئی ہے کہ جیہڑی ایہہ موجودہ مردم شماری ہوئی ہے، اوہدے وچ کئی ساڈے پنجابیاں اپنی مدر لینگویج دے طور تے اردو لینگویج لکھوائی۔ اور جیہڑے اردو لوک نیں، اوہ تہاڈے پنجابی دے دو لفظ نہیں بول سکدے۔ پنجابیو، شرم کرو، شرم، شرم۔ اس گل نوں تسی سمجھ نہیں رہے شاید کہ اردو بولن والے، حالانکہ اردو جیہڑی ہے، اوہ پنجابیاں دے نال بڑی قریب ملدی جلدی جیہی زبان ہے، کوئی اتنی کوئی اوکھی زبان کوئی نہیں۔ کوئی ساڈے جے پنجابی اگر اتنے زیادہ وڈے لیول they اُتے اردو بول سکدے نیں، تے کیا دو اردو بولن والے جیہڑے نیں، اوہ انہاں وچوں اک بندہ وی یار کوئی چج دا جملہ نہیں بول سکیا کوئی یار؟ کرو چاکریاں بھائی، کرو پنجابیو، کرو چاکریاں اردو دیاں، ہور کرو۔ اک ٹائم آؤنا ہے کہ بھائی تہاڈے پنجاب دے اندر تہانوں پنجابی بولن والا بندہ کوئی نہیں لبھنا، سارے اردو دیاں قدماں دے وچ جا کے تے جناب انہاں ڈگیاں پیا ہونا ہے۔ میں اردو دے خلاف نہیں ہاں، میں کسے وی زبان دے، پشتو وی قابل احترام زبان ہے، اردو قابل احترام زبان ہے ساڈے واسطے، بلوچی زبان ساڈے واسطے قابل احترام ہے، سندھی زبان قابل احترام ہے، لیکن پنجابیاں واسطے پنجابی زبان قابل احترام کوئی نہیں۔ ساریاں توں وڈا جیہڑا دکھ ہے، پنجابیاں واسطے پنجابی زبان قابل احترام زبان نہیں رہی۔ اگر ایہناں نوں پنجابی زبان قابل احترام ہوندی، اپنی زبان دی خود وی قدر کردے اور لوکاں کولوں وی قدر کرویندے۔ اور اوہناں بے شرم جیہڑے، اگر فرض کرو کل نوں کوئی پنجابی فلم بناوے اور ماہرہ خان نوں آکھے کہ توں اوہدے وچ آ جا پنجابی فلم دے وچ، بھئی پنجابیو، جیہڑے پنجابی ڈائریکٹر پروڈیوسر نیں، یار تہاڈے واسطے کوئی پنجابی آرٹسٹ جیہڑے نیں اوہ ختم ہو گئے نیں؟ دنیا اوہناں نوں لے کے جاندی ہے پاکستان دے وچوں پنجابی آرٹسٹاں نوں اپنے ملکاں دے وچ، اوتھے پنجابی دوجیاں جیہڑے چڑھدے پنجاب دیاں فلماں بندیاں پئیاں نیں، اوہناں وچ لے کے جاندے نیں، اور تہانوں لبھدی کوئی نہیں۔ صرف اتنی مشکل نال اوہ اک جملہ، "میں تمہاری پکی پکی معشوق ہاں"، اور ایہہ وی بول کے پتہ نہیں پنجابیاں دے اُتے بڑا احسان کردی پئی ہے ماہرہ خان کہ بھئی میں جملہ بول کے بڑا احسان کر دتا ہے۔ پنجابیو، شرم کرو، اپنی زبان دی قدر خود کرو۔ اپنی زبان دی قدر آپ کرسو تے دنیا وی تہاڈی زبان دی قدر کرسی۔ جے آپ تسی بے قدری کیتی تے دنیا مڑ کتھوں قدر کرنی ہے تہاڈی؟